تے رب العالمین کی فرما رہے نے او بندیا ویکھ لے اے مرغی زندہ تے انڈا مردہ پیدا ہو گیا ہے پھر مرغی تے انڈا مردہ ہے تے اینو مرغی دے پرا تھلے رکھیا جاندا ہے کچھ دن گزر دے نے تے اللہ میں تیری کاریگری تو صدقے جاواں اے ہے بھی بند چار چفیرے انڈا بند کچھ دن گزر دے نے انڈا پھٹ جاندا ہے تے وچوں چوں چوں کردا بچہ نکل آندا ہے دس اس انڈے وچوں بچہ کیڑے پیر نے باہر کڈیا ہے مرغی کیڑے دربار تے موتڑے منہ جا کے پئیے کیڑے دربار تے جا کے اے ککڑی منتا من دی رہی ہے کہ مینوں بچہ دے دے مینوں انڈا دے دے اور کملیا بندیا مرغی پہچان کر گئی اپنے رب دا تو نہ پہچان کر سکیا انسان ہو کے اے انڈا پھٹ جاندا ہے وچوں چو چو کردا بچہ خوبصورت نکل آندا ہے اس بند انڈے اندر اے چھوٹا جہا بچہ جیڑا تیار ہو رہا ہے ایندے پیارے پیارے ریشم دی طرح لوں اگ جاندے نے اکھیاں بن گئیاں کان بن گئے نے پیارا جہا بچہ بن گیا ہے ہن جدوں بچہ انڈا پھٹیا بچہ تیار ہو گیا ہے اللہ میں تیری قدرت تو صدقے جاواں اجے بھی کوئی نہ پہچان کرے تے اوندیاں قسمتاں دا سودا ہے اے جیڑا بچہ چھوٹا جہا ہے میرا بچہ تے سکول جاندا ہے تے تربیت حاصل کردا ہے ماں گودی اندر بٹھا کے سمجھاندی ہے اے میرے پترا باہر نکلن لگے ہے آ تیرا دشمنی آ تیرا سجنی آ تیرا پیارائی اے تیرا بہری ہے ماں سمجھاندی ہے باپ سمجھاندا ہے او بندیا کدی غور دے کر لینا اے بچہ مرغی دا ادھر پیدا ہویا ماں نے اجے کچھ نہیں سکھایا اے بچہ جیڑا اپنے دشمن تے سجن دی پہچان کر جاندا ہے ادھروں کان دوڑدا ہے ادھروں ہل چپٹ مار دیے اور کان بھی کوئی درباری مولوی جائی ہوئے گا نا او کان بھی نہ بچیاں نو چپٹ مارن والا او جیڑا کھیرا نو چپٹ مار دے تیرے مال نو چپٹ ماری جاندا مر جائے تے تاوی مال تے چپا دے کسے گھر جم جائے تے تاوی مال تے نظر آنے کان دوڑ دے بچے نو پھڑن واسطے اللہ دی قسم مرغی دا بچہ جیڑا ہے نہ کسے کالج گیا نہ کسے سکول گیا ہے نہ کسے مدرسے وچ گیا ہے لیکن اللہ نے اینو اینی سمجھ دے دیتی ہے آ تیرا دشمنی ہے تیرا سجن ہے کان کتا اندے وال دوڑ دائے اے بچہ جلدی نال آگے تے ماں دے پراں تھلے چھپ جاندا ہے بچہ ماں دے پراں تھلے چھپ جاندا ہے او اس مرغی دے بچے نے پہچان کر لئیے کہ دشمن تو بچ گئے میں اپنی ماں دے پراں تھلے آ جاواں میں ماں دے پراں تھلے چھپ جاواں گا تے دشمن دے وار کولوں میں بچ جاواں گا اوے کملیا انہیں پہچان لیا ہے پر تو اپنے رب نو نہ پہچان سکیا آنا ذرا اللہ دے قرآن تے ذرا غور کردا جا رب العالمین اپنا تعارف اپنی پہچان کروا لے آئے اللہ فرماندے نے یولج اللیل فی النہار سبحان اللہ کہہ دے قرآن سن کے کھل کھلا جایا کر آج میں سنانا ہی تینوں رب دا قرآن ہے اللہ فرماندے نے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل
اجل مسمى ذالکم اللہ ربکم ذالکم اللہ ربکم لہ الملک. اللہ ذوالجلال فرماندے نے یولج اللیل فی النہار، اور لوگوں کون رات نو دن وچ داخل کرن والا، ویولج النہار فی اللیل، کون رات دن نو رات وچ داخل کرن والا، وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى. کون آسمان دا سورج تے چن جیڑا اینو اپنی اپنی جگہ تے چلان والا. اوے کدی غور کیتا ہی بندیا، کدی رات آندی ہے تے دن چلا جاندا ہے، اور دن آندا ہے تے رات چلی جاندی ہے. کدی سورج چمکدا ہے، کدی جناب آسماناں تے اللہ ذوالجلال اے کدھرے سورج نو چمکا رہے ہے، کدھرے رب العالمین اور چن نو چمکا رہے ہے. کبھی بھی غور نہیں کیتا ہے کوئی دنیا دے انسان اندر اور جنہ اندر بھی کوئی نہیں، کوئی انسان اندر، کوئی فرشتے اندر، کوئی ہستی ایسی نہیں کہ زندہ رب العالمین دے اس نظام دے اندر معمولی بھی دخل ہوئے. اگر کسی انسان دا دخل ہوندا اور رب آندا میں رات لے آنی ہے تے کوئی رب تو علاوہ اور ایسی ہستی کا مالک ہوندا، انہیں کہنا سی نہیں تو رات لے آنی ہے تے میں دن چاڑنا ہے. جے کوئی رب آندا میں دن چاڑنا ہے، رب دے مقابلے دے اندر اور کوئی اور بھی ہستی ہوندی، کوئی اور بھی الہ ہوندا، انہیں کہنا سی بھی میں دن چاڑنا ہے رات نہیں لے آنی. اللہ اور رب العالمین اکلے ہی نے، اللہ اکلا ہی ہے. اللہ اپنا اس طریقے دے نال رب تینوں دسنا چاہندا ہے یہ سارا نظام جیڑا ہے، دن تے رات دا آنا تے جانا، سورج تے چاند دا آنا تے جانا، یہ کون چلا رہے ہیں؟ فرمایا ذالکم اللہ ربکم ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ. اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا، اجے بھی کوئی اپنے رب دی پہچان نہ کر سکے، پھر اندیاں قسمتاں دا سودا ہے، کوئی مغالطہ نہ رہ جائے. فرمایا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. فرمایا میرے تو علاوہ جنہاں نو الہ بنائی پھر دے نے، میرے تو علاوہ جنہاں دی پوجا کر دے پھر دے نے، اے تے اللہ دا کتنا بڑا چیلنج ہے. اللہ ذوالجلال فرماندے نے ما یملکون من قطمیر، اے تے کھجور دی گٹک تے جڑا چھلکا جیا ایک معمولی جی چری ہوندی ہے، اللہ فرماندے نے او بنان دا بھی اختیار رکھ دے. اوے تے کھجور دے اتے معمولی جی جڑا او چھلکا جیا او بھی نہیں بنا سکدے. ایمان نال دسو او جڑا کھجور دے اتے معمولی چھلکا نہ بنا سکے، اے ایڈا وڈا 5-10 کلو دا پتر بنا سکدا نہیں بنا سکدا. ایویں کملا ہو گئے. رب دی پہچان کر لے، اور کدی سوچیا تے صحیح، کدی بھی سوچتے بیٹھ کے سوچیا کر. اج تو آنے میں علی حجویری تے دربار تے نہ جاواں، پتر نہیں مل سکدا. پاک پتن شریف نہ جاواں، میں دولتاں تو محروم رہ جانا. میں فلاں دربار تے نہ جاواں، فلاں پیر تے ولی دی قبر تے نہ پہنچا، میں جناب خیر حاصل نہیں کر سکتا.
سکدا اور ایمان نال جواب دینا اور جدو ہوئے علی حجویری پیدا نہیں سن ہوندے ادو لوگاں نو حاجت ہے سی کہ نہیں اولادہ ہویا کہ نہیں علی حجویری تو پہلے اولاد دین والا کون سی پاک بدن والے تو پہلے اولاد دین والا کون سی اور دنیا دے پیرا تو پہلے رزق دین والا کون سی اور پیر تے دور دی بات ہے اللہ دی قسم ہے میرا عقیدہ نوٹ کر اہل حدیث دی دعوت اہل حدیث دی پکار تے غور کر جدو آدم علیہ السلام اجے دنیا تے نہیں سنائے آدم نو پیدا کنے کیتا آدم دنیا تے آئے پھر نو نبی نو کنے پیدا کیتا ابراہیم خلیل اللہ نو کنے پیدا کیتا یحییٰ زکریا نبی نو کنے پیدا کیتا انہاں نو پریشانیاں آئیاں اور انہاں نے کنو بلایا تو تے بلایا علی حجویری نو تو تے بلایا پاک بدن والے نو تو تے بلایا اجمیر والے نو اور 10 انہاں کنو بلایا اللہ دی قسم ہے جدو پیدا نہیں سن ہوئے آدم نے پکاریا ایک خدا نو پکاریا نو نبی نو ضرورت پیش آئی رب العالمین نو پکاریا خلیل اللہ نو ضرورت پیش آئی مشکل دا وقت آیا دشمن اگ وچ سٹ رہے نے میرے خلیل نے بلایا حسبی اللہ و نعم الوکیل ابراہیم نے پکاریا رب العالمین نو پکاریا یحییٰ زکریا نے پکاریا رب العالمین نو پکاریا او کائنات دے لوگوں سب تو اونچی ہستی سب تو اعلیٰ سب تو بہتر سب تو افضل انسان میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی پکاریا تے اپنے رب نو پکاریا ہے اور لوگوں جنہ دی پکار میرا رب سنتا رہا ہے نبی دی پکار رب سنتا رہا ہے انہاں دیاں تکلیفاں نو اگر دور کیتا ہے تے میرے رب نے کیتا ہے جنوں سارے انبیاء بلاندے رہنے اس رب نو تو کیوں نہیں بلاندا کیوں نہیں اپنے اس مالک دے در تے ہاتھ پھیلاندا آ رب العالمین دی پہچان کر جا شاید تینوں رب دی پہچان ہو جائے اور در بدر دا مانگت بن والا ایک میرے رب دا فقیر تے میرے رب تے دربار تے چکن والا بن جائے اب ایک لے مہدا سے ریاضا اللہ اپنے قرآن اندر فرماندا ہے اے سورج تے چند رب نے بنائے انہاں دی بناوٹ اندر کسے دوسرے دا ذرہ بھی حصہ دن تے رات تے نظام چلان اندر کسے بزرگ کسے پیر دا کوئی حصہ نہیں بلکہ اللہ نے دے اپنے قرآن اندر انتہا کر دیتی ہے اللہ فرماندے نے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو کہہ دیو نا اگر اللہ ذوالجلال تہاڈے تے قیامت تک رات مسلط کر دے وے اور لے آؤ جنہاں نو میرے تو علاوہ اپنا الہ بنائی پھر دے جے میرے تو علاوہ جنہاں دی پوجا کر دے ہو میں رب العالمین انہاں دی اگر قیامت تک رات مسلط کر دے وا تے کون ہے میرے تو علاوہ جیڑا رات ہٹا کے تے دن چاڑ دے وے اگلی آیت اندر میرے رب نے فرمایا قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون
رسول میرے محبوب انہاں نو کہہ دیو میں رب العالمین اگر قیامت تک دن چاڑ دیا تے میرے تو علاوہ یہ جنہاں دی پوجا کر دے جا رہا میں ہے کوئی ایسا کہ دن نو ہٹا کے تے اور رات ہی چاڑ دے وے پر کوئی کر سکدا اللہ فرماندے نے او ویکھدا نہیں ہے کدھرے فرمایا تو سندا نہیں ہے تینوں اجے بھی عقل نہ آیا ہو بندیا اجے بھی تینوں مالک دی پہچان نہ ہوئی اجے بھی تو اپنے مالک نو پہچان نہ سکیا اللہ دی زمین اتے چل کے او دن ویلے سورج دیا روشنیاں حاصل کر کے سورج دیا روشنائیاں بغیر بل دے حاصل کر کے تے تینوں اپنے رب دی پہچان پھر بھی نہ ہوئے رات دیا تاریکیاں اندر آسمان دا چن تینوں روشنائیاں دے وے اے ساریاں نعمتاں حاصل کر کے تے پاپیا عبادت پھر کسے اور دی کری جانا ہے پھر اللہ تو علاوہ کسے اور دے در تے تردا جانا ہے